چلے؟ ہاں جی۔ ہادی، محمد تے چاچو صائم۔ محمد، آندی جاندی ہے کچھ ہے؟ اک سوال پچھاں؟ سب توں پہلا لیٹر کیہڑا؟ A یا Z؟ Z۔ اک پنج فاڑے دے قابلے کھلے نہیں، دوجی تے توڑ تے آ۔ کداں آواز آندی پئی قابلے دے کھلن دی۔ بس آہ قابلہ کھول لئیے نا تے چلدے آں فیر اگے۔ تسی اعلان سنیا ہونا جنازے دا، تے جا کے نا جنازہ پڑھ کے آندے آں۔ فیر تہاڈی گڈی آنی آ؟ 7:30 وجے۔ 7:30 وجے؟ ہاں۔ چل ٹھیک اے۔ السلام علیکم، کی حال آ میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ ہادی ہوناں نے جانا، اج نواں اک سکول بنیا وا، کوئی سکالرشپ دا رولا، اوہدے وچ ٹیسٹ دین واسطے۔ ہادی تے محمد جیہڑے نیں دوویں جان گے۔ اوداں کوئی خاص ایشو نہیں ہیگا، جس سکول چ پڑھدے اوہ سکول وی ٹھیک آ، بہتر آ سکول، پر ویسے نا ٹیسٹ دین دے نال بچیاں وچ نا خود اعتمادی ودھدی اے۔ ایہہ گل تے اوہناں نوں میں نہیں دسی ہیگی، اوہناں نوں تاں میں ایہی کہیا میں تسی پاس کرنا ہر حال چ۔ باقی ہن ہو کے آن گے، فیر پتہ لگے گا کی بندا وا۔ تقریباً میرے خیال چ نا ساڈے پنڈ چوں نا 35-40 بچہ جانا وا تے ٹوٹل تقریباً 600 بچہ ہیگا جیہدا ٹیسٹ ہونا وا۔ باقی ہن واپس آن گے نا، فیر پتہ لگے گا کی کر کے آندے آ۔ جاندے ہن دکان تے، ساڈے نال والی دکان تے پئی اے بند، اوہ تہانوں پچھے شٹر نظر آندا ہونا، تے جا کے نا آنڈے لے کے آندے آ۔ ہن کہندے جی سویرے سویرے اسی نا آنڈے کھا کے نا تے فیر جانا وا۔ دکان توں فارمی آنڈے لین توں پہلوں نا ماموں گھروں پتہ کر لئیے، شاید آنڈے ہون ایہناں گھر۔ جے ایہناں گھر ہوئے نا تے ایہناں دے گھروں لے لاں گے۔ دیسی آنڈا ویسے 5-10 روپے مہنگا ملدا وا، پر جیہڑا نا ایہہ ٹھیک رہندا۔ اوہی گل ہو گئی، آنڈے سانوں لبھ گئے آ، بڑے اوکھے لبھے۔ تے نا سردیاں وچ نا میں کہندا کوئی جدوں دیاں دھنداں پینیاں شروع ہوئیاں، اس توں بعد نا پہلی واری دیسی آنڈے کھان لگے، نہیں تے فارمی آنڈے کھاندے رہے اج تائیں۔ چلے؟ ہاں جی۔ ہادی، محمد تے چاچو صائم۔ محمد، آندی جاندی ہے کچھ ہے؟ اک سوال پچھاں؟ سب توں پہلا لیٹر کیہڑا، A یا Z؟ Z سب توں پہلا لیٹر نہیں ہے، سب توں پہلا لیٹر ہیگا A۔ اچھا، بہت لیٹ ہو گیا ہے، تم کو 5 منٹ کا کہا تھا، تم 30 منٹ پہ آ رہا ہے۔ باہر ہی بیٹھا اودوں دا۔ شاباش۔ ہاں جی۔ چل فیر۔ لیا اندروں رینچ چک کے۔ پنج فاڑی کھولن لگے اسی، ایہنوں سیٹ کردے آں۔ تقریباً 4-5 مہینے ہو گئے ایہنوں پئی نوں ایتھے، تے اج ایہدا نمبر لگ گیا، ایہنوں سیٹ کراں گے ہن۔ ادریس نوں سدیا نال، ادریس ساڈے نال کم کرائے گا اج۔ ادریس، بلکہ سارا کم ہی تیرے کول کراواں گے۔ قابلے کھلدے نہیں پئے ہیگے، جام ہوئے پئے، پتہ نہیں کنے چر دے ٹائٹ ہوئے ہونے آ۔ اوہ ساریاں نوں پانی لانا پینا ایداں ہی۔ دیکھیا پانی پان دا فرق؟ فرق تیرا وی دیکھی کھلوتا۔ تیرے تے وی پانا تھوڑا جیہا۔ ٹائٹ کاہتوں کردا پیا ادریس؟ یار، اگے پچھے کردا نا، سمجھیا کر۔ توں وڈا استاد بن گیا ہن میرے توں وی۔ ہجے نا اسی اوہ پنج فاڑی کھولدے پئے سی تے چاچے the phone آ گیا، دوئی پنج فاڑی دے نا قابلے ٹٹ گئے آ۔ قابلے کھول کے لے کے آیا ہن اوہدے، اوہ لانے آ ایہنوں۔ ادریس، اوہدے وی قابلے لگ جانے سی جیہڑے کھولے سی آپاں۔ اوہ سامنے کھڑا ٹریکٹر۔ اک پنج فاڑی دے قابلے کھلے نہیں، دوجی تے توڑ تے آ۔ اک پنج فاڑی اج ٹھیک کر دینی اسی بس۔ ادریس کہندا اک ٹھیک کرنی اے بس، ایہدے قابلے پاندے ٹھیک ہو جانی، کہندا بس چلیے گھر۔ ہلو۔ کیہڑا کھر ٹٹیا؟ چل چلیے۔ اصل دے وچ نا جو ڈرائیور یا مالک جیہڑے آ نا، تھوڑی لاپرواہی کردے نا، قابلے ڈھلے رکھدے آ نا، ڈھلے قابلے جیہڑے نا ٹٹ جاندے فیر۔ جدوں اک واری ماڑا جیہا ساہ ملدا نا لوہے نوں، سٹ پیندی اے تے جاندا رہندا۔ پھسی سیگی جڑ تے جڑ نے توڑی اے پنج فاڑی۔ میرے والے رینچ لاگے زور لا لا نا رینچ توڑن ڈیا میرے۔ اللہ ماما۔ میں تھوڑی کٹا۔ پی لا پینی تے ایتھے رکھ، کپ رکھ دے بس توں یار، چھڈ دے۔ توں نہ پی۔ موبائل تینوں ملے گا ہن الیکشن توں بعد۔ حضرات، اعلان فوتگی سماعت فرمائیں۔ خان محمد مسلی نوچک والا قضائے عرش وفات پا گیا ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ دو قابلے تے کھل گئے سوکھے، پر دو جیہڑے نا بہت تنگ کردے کھڑے۔ ادریس لگیا ہویا ہن پچھوں ویلڈنگ کردا، میں کیہا ہن پھڑن نال جیہڑا کم نہ مک جاوے۔ پھڑ ہوندا کوئی نہیں، پچھوں سلپ کر گیا وا۔ بھائی جان، ایہہ قابلہ میں کھول دوں، لیکن لگنا کوئی نہیں گا۔ توں کھول، کھول۔ ایہدی چوڑی اندروں خراب ہو گئی، ایہنوں وڈھ دے۔ توں کھول یار۔ سچی گل آ۔ تینوں میں کیہا توں کھول۔ توں چنگا کم چوٹا وا بئی۔ کداں آواز آندی پئی قابلے دے کھلن دی۔ بس آہ قابلہ کھول لئیے نا تے جلدے آں فیر اگے۔ تسی اعلان سنیا ہونا جنازے دا، تے جا کے نا جنازہ پڑھ کے آندے آں۔ لا گڑ نال، گڑ نال لا لا۔ چک لا۔ اچھا تے نہیں، چل چک۔ اندر آ کے۔ ہو گیا تہاڈا ٹیسٹ؟ ہیں؟ صحیح ہو گیا؟ تے رزلٹ؟ اوہ نہیں آیا ہجے؟ کدوں آئے گا؟ اچھا۔ شامی ہادی، سیم تے محمد گھر واپس آئے نا، آ کے چنگا شغل لایا ایہناں نے۔ اوتھے مس نے پچھیا محمد نوں بئی کیہڑی کلاس the test دینا توں؟ کہندا پنجویں کلاس the. حالانکہ ایتھے کچی کلاس چ پڑھدا وا، پہلی وچ وی نہیں ہیگا ہجے۔ سویرے ہادی نے ایہنوں پچھیا بئی انگریزی دے حرفاں چوں پہلا لفظ اے آ یا زیڈ آ؟ کہندا زیڈ آ پہلا لفظ۔ بڑے نا ایتھے سکولے وی جاندا نا تے میڈماں نوں نا پٹھے پٹھے سوال پچھدا جا کے دئی نا، تے اوہ بڑا تنگ آئیاں رہندیاں ایہدے توں۔ باقی جیہڑی پنج فالی ویلڈ کرنی سی، اوہ رہ گئی سی وچ ای۔ اسی چلے گئے سی جنازے تے۔ شفاء اللہ ساڈے نال نا اوتھے کھیتاں وچ کم شم کرا دیندا کئی واری۔ تے اوتھے کھیتاں دے لاگے اوہناں دا گھر آ۔ اوہناں دے نا والد صاحب نوں وفات پا گیا سی، اسی فیر اودھر گئے سیگے۔ جنازے توں واپس آندے نا فیر شام ہو گئی سیگی، تے جیہدی وجہ توں کم سارا نا وچ رہ گیا۔ نالے ساڈی طبیعت جیہڑی نا واہوا خراب ہوئی پئی آ، نزلہ زکام نا چنگا زور کیتی پیا وا۔ دعا کرو ساڈی صحت ٹھیک ہو جاوے۔ موسم جیہڑا نا ہن کھل گیا وا تے موسم ہن ہیگا سمجھو کہ انجوائے کرن والا وی سوہنا موسم آ۔ دنے وی گرمی نہیں ہوندی اینی تے رات نوں وی موسم جیہڑا نا ٹھیک آ۔ ساڈا اج دا ولاگ اینا ای سیگا، امید آ تہانوں چنگا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔